حاضرین مسلم یہ میں تمہارے سامنے حدیث اس واسطے رکھی ہے کہ سانوں پتہ ہونا چاہیے خدا دی قسم اٹھا کے کہنا جڑے قبضہ کرتے بیچ دے تھوڑی جان ہے کہ ساڈے والدین تے ساڈے تے کنے احسانات ہیں جی میں رب سانو بے نیاز ہو کے پالدا ہے نا ایویں ساڈے ماں باپ بھی ایویں پالدے نے تے میرا مفہوم ہے عظمت والدین دے اوتے کہ اگر آج اس محفل سے کوئی والدین دا گستاخ بیٹھا ہویا تے ایک گل سن کے تے عمل پیرا ہو گیا تے اماں دی بھی بخشش ہو جائے گی تواڈے بھی اللہ رحمت فرما دے گا حاضرین محسن میں تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید جو ایک ایت مقصہ تلاوت کرنے شرف حاصل کیتا انشکر لی والی والدی کا الی المصیر اللہ فرماندہ ہے میرا بھی شکر ادا کر تے اپنے والدین دا بھی علماء فرماتے ہیں کہ قرآن پاک میں 3 ایتاں نے اگر ان دے ایک حصے تے عمل کیتا جاوے دوجے تے نہ کیتا جاوے اللہ دا میں پہلے نو قبول نہیں کراں گا دوسرا کہہ رہا ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ اگر بندہ نماز تے پڑھ رہا ہے یعنی نماز قائم کر رہا ہے لیکن معاذ اللہ زکاة دا منکر ہو گیا ہے اللہ فرماتا ہے پھر میں تیری نماز ہی قبول نہیں کراں گا اگر تو زکاة دے رہے ہیں تے نماز قائم نہیں کرتا فرمایا تیری زکاة بھی قابل قبول نہیں ہاں اگر میری ذات تک قرب چاہنا ہے تو پھر وَأَقِيمُوا الصَّلَاةَ بھی کہتے تو زکاة بھی کہتے تیسری آیت وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ اور ایک بندہ اطاعت خدا بندی تے کر رہے ہیں اطیع اللہ تے عمل پیرا ہے لیکن اطاعت رسول نہیں کر رہا اللہ فرماتا ہے جدو تو میری اطاعت کرنا ہے نا تے میرے محبوب تے نہیں کرے گا میں اطاعت خدا بندی بھی قبول نہیں کراں گا ہاں اگر تو میری ذات کا قرب چاہنا ہے پھر تینوں اطیع اللہ تے بھی عمل پیرا ہونا پاوے گا پھر اطاعت رسول بھی کرنی پڑے گی میرے آقا مولا سونے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اگر اس آیت ایک حصے تے عمل کیتا جاوے جویں قرآن دا ناسخ تے منسوخ پر حق ہے اگر ایک آیت دے تے تسی ترجمے تے میں گل جڑی کر رہے ہیں سمجھنا ایک تے تسی عمل پیرا ہو لیکن دوسرے تے نہیں تے فرمایا میں پہلی تے جدو تے عمل کیتا میں او بھی قابل قبول نہیں کراں گا عرض کیتی یا رب العالمین تیسری آیت جڑی ہے نشکر لی والی والدی کا الی المصیر کہ میرا بھی شکر ادا کرو تے اپنے والدین دا بھی عرض کیتی یا اللہ گل تسی اپنی عبادت ہی کرنی ہوندی ہے پہلے تسی اپنا ذکر کر لیندے ہو پھر ساڈے والدین دا کیوں کردے جی توجہ میری گل تے کرنا فرمایا گل سنو اگر ساری رات تو ایک لات تے کھڑا ہو کے میری عبادت کرتا رہے میرا ذکر کرتا رہے ایک لات تے کھڑا ہو کے تو میں نو یاد کرتا رہے اگر تو سویرے اٹھ کے اپنے ماں باپ دا گستاخ ہے تے میں نو تیرے جگراتے دی لوڑ کوئی نہیں میں نو تیری عبادت دی لوڑ کوئی نہیں ہاں اگر تو میری ذات دا قرب چاہنا ہے تے پھر سویرے اٹھ کے ماں دے قدم چوم ماں دے قدم چوم باپ دا متھا چوم تیری رات ستیا گزرے گی میں عبادت شمار کر لواں گا سبحان اللہ تیری اگر رات ستیا گزرے گی تے میں عبادت میں شمار کر لواں گا اللہ تعالیٰ وحدہ لا شریک نے قرآن پاک دے وچ جتھے جتھے بھی والدین دی عظمت بیان کیتی ہے آؤ قرآن پڑھیے اللہ نے کتھے کتھے والدین دا ذکر فرمائے کہ والدین دے نال کیویں حسن سلوک نال پیش کرنا ہے انہاں نال کیویں اخلاق نال پیش آنا ہے آؤ اللہ دا قرآن پڑھیے بات بڑی ہو گیا آؤ اللہ دا قرآن پڑھیے کہ اللہ تعالیٰ نے قرآن چ کتھے کتھے فرمایا میرے ملت دے نوجوانوں سبحان اللہ کہہ دو سبحان اللہ آؤ اللہ دا قرآن پڑھیے اللہ نے قرآن سے کتھے کتھے فرمایا ہے والدین دی عظمت دا بیان کیتا ہے آؤ اللہ دا قرآن پڑھیے اللہ نے فرمایا انشکر لی والی والدی کا الی المصیر آؤ اللہ دا قرآن پڑھیے اللہ نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور پروردگار نے فرمایا میں تہاڈی گل نہیں کردا میں اولاد یعقوب نو حکمن وصیت دینا میں بنی اسرائیل توجہ میری گل تے کرنا نوجوان میں بنی اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لے لیا ہے کہ عبادت میری کریا جے لا تعبدون عبادت میری کریا جے اس تو بعد جڑا اہم کام کرنا وے وبالوالدین احسانا دوسرا کام جڑا کرنا ہے اپنی اولاد نال اپنے والدین نال حسن سلوک نال پیش آنا ہے اور رب دا قرآن ہے اللہ تعالیٰ قرآن سے فرما رہے
کہ میں تہاڈی گل نہیں کردا، میں اولاد یعقوب نو حکمن وصیت فرما رہا ہوں کہ عبادت میری کریا جے۔ دوسرا جڑا اہم کام ہے وبالوالدین احسانا، اپنے والدین نال حسن سلوک نال پیش آیا جے۔ آؤ پہلے انہوں لوگوں دی گل کر لئیے جنہاں نے والدین دا احترام کر کے بڑے مرتبے تے مقام حاصل کیتے نے۔ آؤ پہلے انہاں دی گل کر لئیے جڑے بنی اسرائیل دے بڑے بڑے مرتبے حاصل کر گئے۔ آؤ انہاں دی گل کریے۔ موسیٰ کلیم اللہ نے آپ چلدے چلدے آپ ملک شام وال جا رہے نے، اچانک آپ کو تھکاوٹ ہو گئی، آپ اتنے آرام کر لگے نے، آپ نے ایک چٹان نال ٹیک لا لئی، عرض کیتا یا اللہ میں تیرا نبی ہوں، سواری عطا کر، میں تھک گیا سواری عطا کر۔ آواز آئی جا موسیٰ فلانی جگہ تے میرا ولی بیٹھا ہے، میرا درویش بیٹھا ہے، جا کے سواری لے آؤ۔ عرض کیتی یا اللہ میں تیرا نبی ہوں، او تیرا ولی ہے، نبی نو ولی کل کیوں پہ کلنا ہے؟ فرمایا بے شک نبی نو ولی کو جان دی لوڑ کوئی نہیں، لیکن میں آن والے امت دے غریباں نو دسنا چاہنا اگر زندگی وچ بھیڑ پہ جاوے، اوکھا ویلا آ جاوے، اگر تانوں زندگی دے وچ اوکھا ٹائم آ جاوے، پھر آ جا جے انہاں دے در تے جڑے جنگل وچ بہ کے میرے نال یارانے لائی بیٹھے نے۔ سبحان اللہ، راجا ہے جی انہاں دے بوئے تے جڑے جنگل چ بہ کے میرے نال یاری لائی بیٹھے نے۔ سبحان اللہ۔ موسیٰ کلیم اللہ نا چلدے چلدے نا پہاڑی دی چوٹ اتے چوٹی دے اللہ دا ولی بیٹھا ہے۔ موسیٰ کلیم اللہ چلدے چلدے ہوتے آئے، قابل غور بات ہے، اگے ویکھے تے بابا اللہ اللہ کری جا رہا ہے، اللہ اللہ۔ موسیٰ کلیم اللہ نو جے ویکھے نا تے کہندے جی السلام علیکم، تے آپ فرمان لگے وعلیکم السلام یا موسیٰ بہ جاؤ۔ تے موسیٰ کلیم اللہ بڑے تعجب نال کہنے لگے جی تہاڈی میری پہلی ملاقات ہے، یہ دسو میرا نام کینے دسیا ہے؟ تے آپ فرمان لگے موسیٰ جڑا رب تینوں ایتھے کر سکدا نام نہیں دس سکدا، بہ گئے۔ موسیٰ کلیم اللہ دے بابا پھر اللہ اللہ کرنا لگ گیا۔ جدو کافی دیر گزر گئی نا تے موسیٰ کلیم اللہ کہتے میں خیال کر رہے ہیں ایتھے دیہات کونی، پنڈ کونی، بستی کونی، شہر کونی، اب بابا سواری کتھوں دے گا؟ تے بابا پھر ذکر الہی چھڑ کے کہنے لگا جی تسی پریشان کیوں دو، تانوں تے سواری چاہیے، تانوں تے سواری چاہیے نا۔ بابا پھر عبادت سے مشغول ہو گیا۔ موسیٰ کلیم اللہ دے کافی دیر بابا اللہ اللہ کرتا رہا، ذکر کرتا رہا، کافی دیر تو بعد جدو بابا فارغ ہویا تو بابا میرے منہ ویکھ کے پتہ کی کہندا سواری آ جاوے جی، سواری آ جاوے، تے آپ کہنے لگے جی آ جاوے۔ امام روبانی فرماندے نے توجہ کرنا، بابے نے ایویں آسمان وال انگلی کیتی تے ایک بدل دا ٹکڑا جا رہا سوڈیا ہویا، بابے نے کی کیتا ایویں انگلی دا اشارہ کیتا تے آسمان تے بدل دا ٹکڑا جا رہا ہے، تے بابا آسمان والوں کو کر کے کہندا زمین تے آ جاؤ، ایویں بدل دے ٹکڑے نو اشارہ کیتا، بدل دا ٹکڑا زمین تے آ کے گھوڑا بن گیا۔ موسیٰ کلیم اللہ دے نے مینوں سوار ہون دا چیتا ہی نہیں رہا، مینوں یاد ہی بھول گیا کہ تے سوار ہونا ہے۔ بابے نو مخاطب ہو کے کہندے نے بابا میں اللہ دا نبی ہوں، تو ولی ہے، ایڈے مرتبے کتھوں پائے نے؟ آسمان تو بدل دے ٹکڑے زمین تے بلا رہے ہیں۔ بابا نے کی کیتا؟ بابا نے نبی کلیم اللہ دے پیر پھڑ کے چیخاں نکل گئیاں، کہنے لگے میرا کوئی کمال نہیں، کہنے لگا کنہ کو اللہ انہوں یاد کر بیٹھا ہے، کنیا کو راتا جاگ بیٹھا ہے، کنہ نو اللہ نو یاد کر بیٹھا ہے، کنیا راتا جاگ بیٹھا ہے، کنہ اللہ نو راضی کر بیٹھا ہے۔ آسمان تو بدل دے ٹکڑے زمین دے لے آ رہے ہیں، اگو بابے دیا چیخاں نکل گئیاں، کہنے لگے موسیٰ میرا کوئی کمال نہیں، نہ میری تسبیح دا کمال ہے، نہ میرے رات دے جگراتہ دا کمال ہے، نہ میرا کمال ہے۔ موسیٰ کلیم اللہ فرمان لگے پھر مرتبے کتھوں پائے نے؟ بابے دیا چیخاں نکل گئیاں، کہنے لگے نبی اللہ اے میں تو انہوں دساں میری ماں اڈیری سی، میری ماں بڑھی سی، میں 20 سال جوانی دے اپنی ماں دی خدمت کرتا رہا، ایک دن میری ماں دنیا تو جان لگی، کہنے لگی بے پترا آجا میرے سینے لگ جاؤ، میں نیلی چھتر دو گلا کرنیاں نے، میری ماں نے سینے لاگے آکھیا پترا جدو ماں دنیا تو ٹر جاوے کوئی ماں جا پیار نہیں کرتا، کوئی ماں جیاں دعاواں دینے والا نہیں ہوندا، بے پترا آجا سینے لگ جا، بے پترا تیری ماں مر جاوے تو زندہ رہے، بے
पुत्रा मैं नीली छाचल नाल दो गल्लां करनियां ने वे पुत्रा अल्लाह तेनू हयाती लम्मी देवे मां दुआवां करदी मैनू सीने ला लिया मेरा मत्था चुम के कहदी वे पुत्रा मैं तुर चलिया अल्लाह तेरी जिंदगी लंबी करे वे पुत्रा मैं रब नाल दो गल्लां करनियां अखे मां ने मैनू सीने ला के आख्या या अल्लाह 20 साल ए मेरा पुत्र मेरी खिदमत करदा रहा है ए 20 साल मेरी मनदा रहा है मेरी मां कहदी या अल्लाह ए 20 साल मेरी मनदा रहा है हुण तू इहदियां मनदा रह ए 20 साल मेरिया मनदा रहे हुण तू इहदियां मनदा रह मूसा कलीमुल्लाह सवारी ते सवार होके ते कोहे तूर ते आए ते बड़े ताज्जुब नाल कहंदे या अल्लाह एडे मतबे दे छड्डे कि आसमान तो बदल दे टुकड़े जमीन ते मुका रहा है ते आप फरमान लगे मूसा तू सिर्फ इस गल तो हैरान है कि उन्हें बदल दा टुकड़ा जमीन ते बुलाया अगर वो आज कह देता ना कि आसमान ला देते मैं आसमान ही जमीन ते ला देना सी गल मैं उहदी भी मान लेनी सी लेकिन गल है कि जेड़ी उहदी मां दुआ कर गई मैं तो उहदी मां दी दुआवां नूं वेख रहा फिर क्यों न कही हज़मता की सुनावा मां तो बजे हज़मता की सुनावा मां दिया हज़मता की सुना तारे दे दिया ने दुआ जिन्हों जिन्हों पता दी मां दी दुआ दे नाल मिल के पढ़ो तारे दे दिया ने नहीं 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 मामा वाले बैठे हो अल्लाह तुम्हारी मामा दी उम्र खिजरी अता फरमावे मेरे ना मिल के पढ़ो अज़मता की सुना मामा दिया तारे दिन दिया दुआ मामा दिया लोको तारे दिन दिया दुआ मां दिया तारे दिन दिया ने दुआ मां दिया आओ मां दी अज़मत सुनने वाले हो मेरे आका नबी करीम रऊफ़ुर रहीम नबी दी मोहब्बत सीने च रखने वाले हो आओ मेरे आका दी अज़मत तो कुर्बान जाइए आपने किवें मां दा एहतराम दस्या वे मां दा अदब किवें दस्या वे एक दिन मेरे आका नबी करीम रऊफ़ुर रहीम नबी इशा दी नमाज पढ़ा के ज़ारो कतार रो रहे ने सहाबा दी चीखां निकल गईयां सहाबा दी हाई निकल गईयां मेरे आका भी ज़ारो कतार रो रहे ने मेरे आका ज़ारो कतार रो रहे ने सहाबा दी हाई निकल गईयां सहाबा कह लगे ने सोहणिया असीं ते तुहाडे कदे वज़ू दा पानी ज़मीन ते नहीं डिगन दिता तुहाडे अथरू कौन वेखे सोहणिया किसी ने दुख दिता है हुक्म करो तुहानू किसने तकलीफ दी है हुक्म करो मेरे आका ने फरमाया मेरे सहाबा मैनू कोई दुख नहीं मेरे सहाबा मैनू कोई दुख नहीं सहाबा अर्ज करते ने इस दर्द नाल असीं कदे हज़ूर नूं रोंदे नहीं वेख्या मेरे आका इना रो रहे ने सहाबा दी चीखां निकल गईयां सहाबा अर्ज करते ने सोहणिया हुक्म देवो किन्ने तकलीफ दी है मेरे आका ने फरमाया मेरे सहाबा मैनू कोई दुख नहीं अज मैनू मेरी मां दी याद आई है अज मैनू मेरी मां दी याद आई है दुआ करा करो किसी दी मां ना टुर जावे वो ते सारिया मर जाना है जदों मां दुनिया तो चली जावे कोई मत्था चुम के सीने लाने वाला नहीं होता कोई प्यार करने वाला नहीं होता अगर मां हयात होवे और मां पीछे मसले दे बह के दुआवां कर दिए अल्लाह मेरा लाल गया है खैरी घर आ जावे मेरी मिलत दे नौजवानों मैं वेख्या दी रातां नूं मावां नूं दरवाजे 'च खड़े होया पूछया अम्मा जी खड़े क्यों आखे आफा जी मेरा पुत्र आज लेट हो गया है वो अज घर नहीं आया पता नहीं की वजह हुई है मेरा लाल लेट क्यों हो गया है जदों मां टुर जावे फिर कोई सीने लाने वाला नहीं होता फिर बंदा गल्लां नकरां नाल लगदे कल्ला रोंदा है कोई प्यार करने वाला नहीं होता आ मेरे मिलत दे नौजवाना मेरे आका ने वालदैन दी अज़मत किवें बयान फरमाई है मेरे आका दी अज़मत तो मैं कुर्बान जावां मेरे आका फरमान लगे अगर मेरी मां हयात हुंदी मैनू प्यार करने वाली हयात हुंदी मेरा मत्था चुम के सीने लाने वाली हुंदी मैनू प्यार करने वाली हुंदी मेरे नाल मुहब्बत करने वाली हुंदी मैं ईशा दी नमाज पढ़ रहा हुंदा इवें मेरी मां हुजरे 'च हुंदी मैं फातिहा भी पढ़ चुकिया हुंदा मेरी मां मैनू आवाज देंदी
محمد محمد صلی اللہ تعالی علیہ وسلم میری ماں میں آواز دیں دی میں اللہ دی نماز چھوڑ کے رب دی گل بھی سننی سی میں ماں دی گل سننی سی میں نماز بھی چھوڑ دینی سی میری میں آقا دی قربان جاواں شان تو آؤ میری ملت دے نوجوانوں ان میرے آقا پڑھ نماز رہنے آپ فرما رہنے کہ اگر میری ماں حیات ہوندی یہ سمجھو میری گل نو کہ پتہ چلیا اگر تسی اطاعت خدا بندی کر دے ہو اللہ تے اللہ دے رسول دی تسی پھر نافرمانی کر رہے جے اگر والدین دے گستاخ جے اگر تسی اے چاہتے ہو اللہ دا قرب حاصل ہو جاوے پھر سن لو میرے آقا نے والدین دی عظمت کیویں بیان کیتی ہے کہ اگر میری ماں حیات ہوندی کہ میں اللہ دی عبادت کر رہا ہوندا پتہ چلیا عبادت وہی قبول ہے جدے وچ تہاڈے والدین دی محبت بھی شامل ہے اللہ دی رضا بھی شامل ہے سبحان اللہ عبادت بھی وہی قبول ہے اگر تہاڈے والدین تہاڈے تے ناراض ہے تے پھر عبادت قابل قبول کوئی نہیں میں روایت چ پڑھیا کہ جڑا والدین تو گستاخ ہے نا 7 میل دور جنت دی خوشبو آندی ہے تے جڑا والدین دا گستاخ ہے انہوں خوشبو بھی نصیب نہیں ہونی اللہ اللہ جڑا والدین دا گستاخ ہے انہوں خوشبو بھی نصیب نہیں ہونی میرے آقا ایک دن موت سے بیٹھے میرے آقا رحمت للعالمین راحت العاشقین میرے حضور دے غلام بیٹھو سنو میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہیں ماں دے چہرے دی زیارت سویرے سویرے کچھ نہیں کیتا نہ پانی نہ دبایا نہ کچھ صرف صبح صبح اٹھ کے ماں دے چہرے دی زیارت کی تھی فرمایا مقبول ہے دا ثواب صحابہ نے عرض کیتا حضور کوئی 2 واری ویکھے فرمایا 2 ہے دا ثواب صحابہ نے عرض کیتا حضور کوئی 3 واری فرمایا 3 ہے دا ثواب صحابی عرض کرتے حضور کوئی 50 واری فرمایا گنتی قادی کرنی جنہیں 100 واری ویکھیا 100 ہے دا ثواب میں نے ایک تسی دسو کتا باشعور مجمع بیٹھے ہو تسی سعودی عرب دے وچ جانتے ہو 1.5 لاکھ روپیہ لا کے توجہ ہے تانوں کدے سعودی عرب والے نے پرمٹ دیتا کہ حج قبول تہاڈا ہو گیا یا کوئی سرٹیفکیٹ دیتا ہوے یا کوئی سند دتی ہوے کہ تہاڈا حج قبول ہو گیا کدے دیتی سعودی عرب والے نے تانوں سرٹیفکیٹ نہیں ایتھے حضور نے مہر لا دیتی ہے میرے آقا نے تصدیق کر دیتی ہے کہ جنہیں صبح صبح اپنی والدہ دے چہرے دی زیارت کی مقبول ہے دا ثواب ہے پھر اسی کیا نہ کہیے حزمتا کی سنا ماما دیا ذرا دھوم پہ جائے حزمتا کی سنا ماما دیا حزمتا کی سنا ماما دیا ہار دے دیا دعا ماما دیا بھائی تار دے دیا دعا ماما دیا تار دے دیا نے دعا ماما دیا ہاں میری ملت نوجوانوں میرے آقا نبی کریم رؤوف رحیم نبی صلی اللہ علیہ وسلم دی عظمت تو قربان جائیے میرے آقا دی شان تو میں قربان جاواں والدین دی احترام نو کیویں میرے آقا نے وضاحت نال بیان کیتا ہے میرے آقا نبی کریم رؤوف رحیم نے ماں دی عظمت بیان کے کر کے وکھا دیتی آئی دائی حلیمہ نو ویکھ کے کملی والے نے کملی بچھا دیتی آ میری ملت نوجوانوں میرے آقا دی عظمت تو قربان جائیے اگر تسی چاہتے ہو اللہ تے اللہ رسول تھوڑے تے راضی ہو جاوے ماں باپ دی خدمت کرو اگر تسی ماں نو ایتھے راضی کر لیا تو تہاڈا رب اوتھے راضی ہو جاوے اگر تسی چاہتے جے تہاڈا رب راضی ہو جاوے اگر تسی چاہتے جے تہاڈا رب تھوڑے تے راضی ہو جائے رضی اللہ عنہ ورضوان ذالک لمن خشی رب پھر سن لو ماں باپ دے نال حسن سلوک نال پیش آؤ جدوں ماں دنیا تو ٹر جاوے پھر کوئی دعا کرن والا نہیں ہوندا میں تینوں دساں ماں دی دعا چ کنا اثر ہے ماں دی دعا چ رب نے کنا اثر رکھ دیتا ہے آؤ سرکار دے چاچا حضرت امیر حمزہ آپ شکار کر کے آئے نے جدوں گھر آئے آپ نے نوکرانی نو کیا کھانا پیش کر وہ کھانا پیش کر رہی ہے نالے زارو قطار رو رہی ہے آپ نے پوچھا روندی کیوں ہے کی ہویا کہنے لگی جی کی دساں میں اج ویکھیا محمد صلی اللہ علیہ وسلم آپ دا بچپن ہے میں ویکھیا اج محمد صلی اللہ علیہ وسلم نے ساری دوپہر ایویں مکے دی گلی وچ رو رو کے گزار دیتی میں پوچھیا کہ وجہ کی ہے انہیں کہ لوگوں نے دسیا ابو جہل نے آپ دے سر تے پتھر مار کے آپ دے سر پھاڑ دیتا ہے میں روندی اس واسطے
واسطے کہ اج اگر انہوں دے باپ ہوندے کوئی یتیم سمجھ کے پتھر نہ ماردا، اج اگر انہوں دی والدہ ہوندی کوئی مسکین سمجھ کے پتھر نہ ماردا، میں روندی اس واسطے کہ انہوں دی ماں بھی نہیں باپ بھی نہیں، اج انہوں ساری دوپہر میں رو رو کے گزار دیتی۔ آپ دے چاچا امیر حمزہ دا خون کھولے آئے، کمان پکڑی جا کے ابو جان دا سر پھاڑ دیتا، آکے حضور نو سینے لا لیا، پیار کیتا، نالیا کیا پترا نہارو میں بدلہ لے آیا۔ راوی لکھتا ہے حضور نے ہاتھ چڑھا لے کہ آج میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی بابا نہیں، آج اگر میرے باپ حیات ہوندے کوئی میں یتیم سمجھ کے پتھر نہ ماردا، آج میں میری ماں زندہ ہوندی، آج میں گلیاں چ روندے سینا، پر کی کریے ساڈا باپ بھی کوئی نہیں، ساڈی ماں بھی کوئی نہیں، ساڈا باپ بھی کوئی نہیں، ساڈی ماں بھی کوئی نہیں۔ دعا کریا کرو ماں والے بیٹھے ہو، پھر ایک کام کریا کرو، سویرے سویرے اٹھ کے ماں دے قدم چومیا کرو، اگر سویرے تسی کام تے جانا ہے ماں دے قدم دا بوسا لو، خدا دی قسم اٹھا کے کہنا جن دے قبضہ گزر چے میری تے تھوڑی جان ہے، اگر ماں دے قدم چوم کے کام تے جاؤ گے اللہ بھی راضی ہوندا، رسول بھی راضی، میرا تھوڑے تے اللہ بھی راضی ہو جائے گا، خدا رسول بھی راضی ہو جائے گا۔ اگر ماں راضی ہو گئی، فرمایا میرے بندے نے زمین پر ماں کو راضی کر لیا ہے، میں خدا عرش پر راضی ہو گیا ہوں۔ میرے بندے نے ماں سے محبت کی ہے دنیا میں، میں ماں اس پہ راضی ہے، میں رب اس پہ راضی ہوں۔ اگر تسی چاہتے ہو نا تہاڈا رب تہاڈے تے راضی ہو جاوے تو پھر سن لو میری ملت دے نوجوانوں، اگر تسی چاہتے ہو تہاڈا رب تہاڈے تے راضی ہو جاوے پھر سن لو ماں دی خدمت کرو، ماں نال محبت نال پیش ہو تو پھر تہاڈا رب بھی تہاڈے تے راضی ہو جائے گا۔ اگر تسی رب دا قرب چاہتے ہو کہ تہاڈے تے رب راضی ہو جاوے پھر سن لو، اگر تسی ساری رات ایک لت کھڑے ہو کے بھی اللہ اللہ کرتے رہو نا تو قابل قبول نہیں، اگر تسی صبح ماں دے نافرمان ہو۔ اگر تسی چاہتے ہو نا کہ اللہ تہاڈے تے راضی ہو جاوے تے پھر سن لو ماں دے صبح چہرے دی زیارت کرو، خوشی نال چہرے دی زیارت کرو، مقبول ہائدہ ثواب یہ تے اللہ دا رسول بھی راضی ہے۔ میں اے عنوان اس واسطے رکھیا کہ آج سانوں اس چیز دی ضرورت ہے، اگر آج غلطی نال ماں پوچھ لے پترا کتھوں آیا ہے تے ماں نو گھوری پا کے ایویں ویکھنا کہ دوبارہ اگلے دن ماں پوچھدی نہیں کہ میرا پترا تو کتھے گیا سی۔ آؤ جنہاں نو مقام تے مرتبے پترے با یزید بستامی رحمت اللہ علیہ نے پوچھا نا کہ تسی یہ مقام کتھوں حاصل کیتا ہے تے آپ نے فرمایا ماں دی خدمت کر کے۔ ایک دن آپ قاری صاحب کو لے گئے، حضرت صاحب تھوڑے بارے گل کر رہے ہیں تھوڑی تفائل ماشاءاللہ، آپ ایک دن قاری صاحب کو لے گئے تے قاری صاحب کو لے پڑھ کے آئے نا تے گھرے آ گئے تے چہرے دے ہوتے نا پریشانی ہے تے ماں پتر دے چہرے تے پریشانی ویکھ نہیں سکتی، اسے ٹائم پہچان جاندی ہے کہ میرا پتر پریشان ہے۔ اگر ماں تے ہزار پریشانی ہوئے تے کدے پتر نو پتہ نہیں لگن دیتا کہ ماں تیری پریشان ہے۔ تے آپ نے ویکھیا نا کہ ماں یزید بستامی دا بچپن ہے تے ماں نے ویکھیا کہ میرا پتر پریشان کیوں ہے، قاری صاحب کو پڑھ کے آئے تے کہنے لگے امی جی پریشانی صرف ایک گل دی ہے۔ انہوں نے کہا پتر کیڑی گل ہے؟ کہ امی قاری صاحب کو میں ایک ایت پڑھ کے آیا کہ اس ایت نے مینوں پریشان کر دیتا ہے۔ آپ کہنے لگے وہ کیڑی ایت جڑے میرے نکے جے با یزید نو پریشان کر دیتا ہے؟ تے کہنے لگے پتر کیڑی ایت ہے؟ کہ امی انشکر لی والی والدیک الی المصیر، اللہ دا میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی کرو۔ امی میں نکاح جا میرے کو دو کام نہیں ہوندے، یا اپنا کرا لو یا اللہ دا کرا لو۔ توجہ ہے؟ اگو ماں بڑی سمجھدار سے کہ پتر چاہ میں تینوں اپنے حقوق کی معاف کیتے، میرے تو بغیر ذرا اللہ نہیں منا کے ویکھ لے، میرے تو بغیر ذرا اس اللہ نہیں منا کے ویکھ لے، میں اپنے حقوق تینوں معاف کیتے۔ با یزید بستامی گھروں چلے گئے، 30 سال عبادت کرتے رہے، ریاضت کرتے رہے، تقوی زہد سب کچھ کمایا، لیکن 30 سال گزر گئے، 30 سال بعد ایویں چاتی ماری نا جنہوں رب نو پاون گیا اور رب ہی نہیں ملیا، اور رب ہی نہیں ملیا۔ دل سے خیال کیتا کہ ماں ہی نہ ٹر جاوے، اللہ اللہ کہ ماں ہی نہ ٹر جاوے۔ آپ واپس گھرے آئے، گھرے آ کے نا باہر بہ گئے تے ماں تہجد پڑھنے واسطے اٹھے گی، وضو دا پانی باہر آئے گا پتہ لگ جائے گا ماں اٹھ جائے گی، ماں ساڑی اٹھ گئی ہے۔ اے نہ ہوئے کہ ماں میری ستی ہوئے تو میں دروازے سے دستک دے کہ بے ادبی نہ ہو جاوے۔ خدا دی قسم ہے اے ادب ہے۔ امام حسن کدے اپنی ماں نے روٹی نہیں کھادی، امام حسن علیہ السلام نے کدے روٹی نہیں کھادی۔ پوچھا جی کیوں بیٹا؟ تیرے نال میرے نال تیری بہن زینب بھی روٹی کھاندی ہے، امام حسین بھی کھاندے لیکن تو روٹی کیوں نہیں کھاندا؟ کہ امی جی درمیان سے کھانا ہوئے، ادھر تسی بیٹھے ہو ادھر میں بیٹھا ہوں،
اس لقمے تے پہلے نظر تہاڈی پہ جاوے تے تہاڈے تو پہلے کدے میں چک کے کدے بے ادب نہ ہو جاواں اس لقمے تے تہاڈی نظر پئی ہوے تے اس تے میری پہ جاوے تے میں تہاڈے تو پہلے اٹھا لواں تے میں کدے بے ادب نہ ہو جاواں مینوں ماں دی عظمت اودوں پتہ لگا کہ جدے 4 پتر سن تے سیب 3 سن توجہ ہے 3 پتر تے سیب جڑے سن وہ 3 سی ماں سمیت 4 ہو گئے تے ماں نے پتہ کیا کیا بھی اگر سیب میں کھا لیا تے ایک پتر نہیں ملنا تے اگوں امی کہن لگی پتر میں تو سیب کھاندی ہی نہیں اللہ اللہ میں تو سیب کھاندی ہی نہیں وہ تینوں پتراں نوں سیب دے دیتے اے ماں دی محبت بھائی عزیز بستامی رحمت اللہ علیہ آپ باہر بیٹھے رہے جدوں وضو دا پانی تہجد دا باہر آیا نا اللہ اللہ وہ ماواں بھی جڑیاں سی نا وہ ماواں بھی تہجد گزار سن جدوں ایداں دیاں ماواں ہون تے پھر پتر بھی حسنین کریمین جیسی ہوندے اللہ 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 اگر ام الخیر ماں ہوئے تے پھر پتر بھی غوث اعظم ہوندے اگر ماں دیندار ہوئے تے اولاد بھی دیندار ہوندی ہے یہ ماں دا بڑا اہم کردار ہوندا ہے اگر ماں تہجد گزارے تو پھر پتر بھی با یزید ورگے جمدے نے توجہ نہیں کیتی گل تے پھر با یزید ورگے پتر آندے نے اوتھے بیٹھ گئے باہر وضو دا پانی باہر آیا تے پتہ لگا کہ ماں اٹھ گئی ہے یا آپ نے ہلکی جی دروازے تے دستک دیتی میری ملت دے نوجوانوں جدوں آپ نے دروازے تے دستک دیتی ماں مسئلے سے پہلے ہی دعا کر دی سی اللہ میرے با یزید نے روٹی کھادی کہ نہیں کھرے پانی پیتا ہے کہ نہیں میرا با یزید پردیسی پتہ نہیں کس حالت وچ ہے ماں روز دعا کر دی رو رو کے اللہ میرا پردیسی میرے نال ملا دے میرا پردیسی ملا دے ایویں دروازے تے دستک دیتی ماں نے دروازہ کھولیا دیکھا سامنے میرا لخت جگر با یزید بستامی رحمت اللہ علیہ کھڑے نے ماں نے سینے نال لا لیا پیار کیتا وے پترا میں تے تیریاں راواں تکدی پیاں میرا لال کے سالت وچ ماں نے پیار کیتا سینے نال لا لیا وے پترا تیریاں خیراں ایویں ماں تے پتر گلاں کردے پے نے ایویں ماں نے نفل ادا کیتے ادھی رات دا ویلا ہو گیا اکھے پترا میں تھوڑا جا نیند کر لواں اکھے امی جی تسی آرام فرما لو آؤ میری ملت دے نوجوانوں کیویں ماں دا احترام کیتا وے آپ نے کیا امی جی تسی سو جاؤ ایویں ماں نے جھٹ اکھ لا لئی پھر پانی منگیا پانی پانی با یزید بستامی رحمت اللہ علیہ نے آسمان وال تکیا یا اللہ 30 سال تیریاں مندا رہیا ایک اج ماں دی بن کے ویکھ لو 30 سال تیریاں مندا رہیا اج ایک ماں دی من کے ویکھ لواں جدوں گھڑے ول گئے پانی کوئی نہیں گلاس لے کے دوسرے قصبے چ چلے گئے نے دوسرے پنڈ چ گئے نے اوتھوں جا کے پانی پا رہے نے رات سردیاں دی رات جدوں پانی لے کے آئے ایویں لے کے کھڑے نے ماں آرام فرما رہی اٹھایا نہیں یہ بے ادبی نہ ہو جاوے جدوں ماں اٹھے خود ویکھیا با یزید بستامی رحمت اللہ علیہ ایویں پانی لے کے کھڑے نے اکھے امی جی پانی منگیا سی میں تے تانوں اس واسطے نہیں اٹھایا کہ بے ادبی نہ ہو جاوے تہاڈی نیند چ خلل نہ پیدا ہو جاوے اکھے پترا میں پانی تے نہیں منگیا نیند دے غلبے چ پانی منگیا سی اکھے امی جی میں تے پانی لے کے کھڑا رہیا کہ میں آکھیا میری والدہ نے پانی دا حکم کیتا ہے کہ میں ادب نال کھڑا رہ کے بے ادبی نہ ہو جاوے ماں نے آکھیا وے آ جا پترا سینے لگ جا دعا کیتی یا اللہ میرے با یزید نو ولیاں دا امام بنا دے اللہ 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 میرے با یزید نو ولیاں دا امام آپ ولیاں دے امام نے ماں دی دعا دی امام بخاری اکھا تو نبی نے سن توجہ ہے اکھا تو نبی نے ایک دن ماں نے دعا کی تھی اللہ نے اکھا عطا کر دی اللہ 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 اکھا عطا کر دیتیاں اگر ماں دی دعا چاہیے نہ اثر ہے کہ امام بخاری آپ دی والدہ دعا کرے رب اکھا عطا کر دے آج بھی اللہ نے ولایت دا دروازہ نہیں بند کیا میری ملت دے نوجوانوں تو جو نہ میری گل سنو موسیٰ کلیم اللہ جدو آئی گل کی تھی نا رب نال کہ یا اللہ وہ اللہ دا ولی ہے تو میں نبی ایڈے مرتبے دیتے ہی میری ملت دے نوجوانوں آج بھی ولایت ابو کھلا ہے اگر آج بھی عورت بی فاطمہ زہرا خاتون جنتی کوئی نوکر ہوئے نا وہ آج بھی دعا کرے تو رب آج بھی ولی بن دے وہ بنی اسرائیل دی ماں ہوئے تو وہ دعا کرے تو رب ولی بنا دے تو آج بھی ولایت ابو کھلا ہے آج بھی حضرت بی فاطمہ زہرا دی کوئی نوکر ہے نا تو آج بھی ماں کو دعا کرے تو آج بھی ولی بن دے میری ملت نوجوانوں اگر آج ماں تو بلاوے تو جی کہہ کے پکاریا کرو ان کی وجہ ہے کہ اگر آج ماں تھوڑی ناراض ہو گئی
جدی والدہ ناراض ہوگی تو رب بھی ناراض ہو جائے گا. میں روایت چ پڑھیا کہ جنوں پتہ ہوے نا اوندا رب ناراض ہے, رب ناراض ہے تے ماں دا چہرہ پیو دا چہرہ ویکھ لے تے رب راضی ہو جائے گا. توجہ ہے کیندا چہرہ ویکھ لوے باپ دا. تسی سارے شکوا کرتے ہو کہ ساڈے گھر چ بے برکتی بہت ہے, رزق چ برکت کوئی نہیں. دو کام کرو, اے دو کام جڑے میں عرض کر رہا. نمبر 1, اپنے باپ نو کہو ابا جی میرا نام لے کے دعا کرو, میرا نام لے کے دعا کرو میرے واسطے. دوسرا سبحان اللہ و بحمدہ, اے وظیفہ پڑھو. یہ تسبیح ہے جس کی وجہ تو رزق تقسیم ہوتا ہے. اللہ اللہ صبح جو رزق تقسیم ہوتا ہے تسبیح نہ شروعات ہوتی ہے سبحان اللہ و بحمدہ استغفر اللہ. اے تسبیح ہے, اے آج تسبیح ذہن چ رکھ لو, کوئی نہ کوئی لے کے جاؤ کیونکہ تسی آئے ہو ماں دا ختم پاک کے قرخانی دا تے میں کہنا تسی تو خالی نہ جاؤ. اے تسبیح ذہن چ رکھو سبحان اللہ و بحمدہ استغفر اللہ. جڑا بندہ یہ تسبیح کرتا ہے انہوں رزق اتھوں ملے گا جتھوں وہم و گمان بھی نہیں ہوئے گا. ایک صحابی حضور دی بارگاہ چاہ گیا, حضور سوتے کرے فاقہ کشی بہت ہے, میں بڑا غریب ہاں, محلے تو سب تو زیادہ ہی غریب میں ہاں. میرے آقا نے فرمایا ہے تسبیح پڑھا کر, اے تسبیح پڑھا کر. جدو آپ نے تسبیح عنایت فرمائی تو صحابی گھر چلے گئے, آپ تسبیح شروع کر دیتی. کچھ ہی دن بعد وہ کہتے ہیں کہ اس محلے جو سب تو زیادہ امیر ہی اسی ہو گئے. اللہ اللہ, اس ٹائم محلے دے وچ پہلے سی غریب سا, جدو اسی تسبیح شروع کی تھی تے سب تو زیادہ محلے چ امیر ہی اسی ہو گئے. تے میں عظمت دی گل ماں دی شان بیان کر رہا تے اس ماں دی ذکر نہ ہو جائے جنہاں دی ماں دے صدقے ساری ماواں نو عزتاں دتیاں اللہ نے. حاضر بیٹھے ہو ماشاءاللہ, جنہاں دے صدقے رب نے ساری ماواں نو عزتاں دتیاں. حضرت بی بی آمنہ رضی اللہ تعالی عنہا, حضرت حلیمہ سعدیہ آئے نا, حضور دی عمر 6 سال ہے, تے حلیمہ سعدیہ چھڈ کے چلے گئے. جدو حضور نبی کریم نو چھڈیا نا تے آپ گھر دے وچ جدو چھڈ کے گئے تے ویکھیا تے ماں نظر ہی نہ آوے. کہ آسمان وال منہ کر کے اندر یا اللہ کہتے باپ ٹر گیا تے ہن ماں بھی نظر نہیں آندی. رب نے الہام پایا, دل دے وچ الہام آیا تے فرمایا جا سونیا پرلے کمرے وچ تہاڈی والدہ پہ روندے نے. تے حضور گئے نا تے ویکھیا تے والدہ روئی جا رہے نے. یا ویکھ کے کہنے لگے نے سینے نال لا کے پتہ کہندے ماں دا متھا چومیا. میرے آقا دا بچپن متھا چوم کے کہندے امی جی رونا تے مینوں چاہیے کہ میرا باپ ٹر گیا ہے تے تسی کیوں روندے ہو؟ امی جی اگر تسی اس واسطے روندے ہو کہ میں چھوٹا, لیکن امی جی میں لوگاں دی نظرہ میں چھوٹا لیکن اس رب دی نظرہ چ میرے تو بڑا کائنات چ کوئی نہیں. اگر امی تسی چاہتے ہو کہ میں آسمان تو ستارے تہاڈی گود چ لیا کے رکھ دیواں تے امی جی روندے کیوں جے؟ دکھ کس گل دا ہے؟ رونا تے مینوں چاہیے کہ میرا باپ ٹر گیا. دیکھو آپ رونا کہنے, آپ رو کے کہتے ہیں اج مینوں عبداللہ دی یاد آئیے, اج مینوں عبداللہ دی یاد آئیے. میں رو اس واسطے رہی ہاں کہ اج تیرے پاپا یاد ہوندے, تینوں پیار کر دے, تانوں محبت کر دے. اج میرا دل کرتا ہے میں تانوں انہاں دے روزے تے لے جاواں تے تانوں جا کے عبداللہ دی قبر تے کھڑا کر دیواں تے آکھاں عبداللہ تسی مینوں کلیا چھڈ آئے سی لیکن رب نے مینوں کلیا نہیں رہن دیتا. آ ویکھو تواڈے گلشن وچوں کڈا سوہنا پھل محمد لے آئے. سبحان اللہ ہے. ویکھو میں تو دساں میرے آقا دے نانکے بھی مدینے, میرے آقا دے دادے دے نانکے بھی مدینے. اے نانکا شہر ہے میرے آقا دا مدینہ تو منورہ. میرے آقا دا آپ نے کی کیتا اجازت لئی ماں کول اٹھے تے جا کے حضرت عبد المطلب دی گود چ بیٹھ گئے تے دادے دے بھی پیارے سن تے اکھ دا تارا سن. دادا جی اجازت ہوئے تے میں ذرا ابو دے تربت ہویا واں, اجازت مانگی کہ پتر اجازت دے. آپ اجازت لے کے والدہ دے نال ام ایمن رضی اللہ تعالی عنہا آپ ہی نال نے, بی بی برکت انہاں دی کنیت, ام ایمن کنیت, آپ جناب نال ہو بھی نے. جدو چلے گئے 1.5 مہینہ مدینہ تو منورہ رہے, کنا 1.5 مہینہ. جدو 1.5 مہینہ رہے زیارت کی تھی, 1.5 مہینہ مدینہ گزار کے جدو واپس آئے نا تے اچانک حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم والدہ تیز بخار ہو گیا. اس شدت کا بخار ہوگا کہ بخار دی حالت آپ دی بہت زیادہ خراب ہو گئی. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن ہے کہ آپ کو بخار دی حالت میں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے آپ دا سر نہ اپنی گود سے رکھیا والدہ دا. تے ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ دیکھنے نے او منظر دیکھ کہتے کہ میرا جڑا دل سی حلق نو ہی آ گیا. آقا نبی کریم رب رحیم نبی نو جدو ویکھیا
آپ اپنی والدہ دے زلفاں نو کہندے نے امی جی ایک باری زلفاں ہٹا کے کہندے نے امی جی ایک باری اکھا کھولو تھوڑا نکا جا محمد پیا بلانا ہے امی جی ایک باری تے اکھا کھولو آپ بار بار کہہ رہے ہیں امی جی تھوڑا چھوٹا جا محمد پیا پکار دا ہے آپ بار بار کہہ رہے ہیں ام عمر رضی اللہ تعالیٰ عنہ ویکھ رہی نے کہندے جدوں آپ پیار کر رہے ہیں کدے متھا چوم دے نے پیار کر دے نے امی جی ایک باری تے ویکھو تھوڑا نکا جا محمد پکار رہا ہے اما نے ویکھیا راوی لکھدا ہے ایک باری آپ نے امام ستوتی رحمت اللہ علیہ لکھ دے نے کہ ایک باری والدہ نے جدوں اکھاں کھولیاں جدوں اکھاں کھول کے آکھیا اے ام عمر ہر پرانی نئی چیز نے پرانا ہو جانا ہے جو بنے انہیں ٹہ جانا ہے لیکن آپ نے کی کیتا آکھیا ام عمر ایک بار نہیں کہ میں مر کے بھی نہیں مرنا میرے ملت نوجوانوں آپ نے حضور نو پیار کیتا کہنے لگے میں پترا تینو شیما نے لوری دیتی تینو حلیمہ نے لوری دیتی آج آخری ویلے ماں دے سینے تے لیٹ جا میری ملت نوجوانوں میرے آقا دی والدہ پردیسہ چے ٹر چلیے میرے آقا نبی کریم رب رحیم آپ دارو قطار ہو رہے نے آگے میں پترا میرے سینے لگ جا آخری ویلی ماں بھی تینو لوریاں دے لوے ماں بھی پیار کر لوے آگے ام عمر میرے نکے جے محمد دا دھیان رکھی جدو ماں ٹر جاوے کوئی ماما والا پیار نہیں کردا پھر بندہ نکرا چلا کے روندا ہے گلیاں چ کلا کندا نو پھڑ کے روندا ہے ام عمر میرے نکے جے محمد دا خیال رکھی اینو لکڑا چلا کے رون نہ دیوی اینو کلیاں رون نہ دیوی کیونکہ جنہاں دی ماما ٹر جان بچپن سے او کلیاں بہ کے روندے نے دیواراں پھڑ کے روندے نے ام عمر اینو نو پیار کری میرے نکے جے محمد نو رون نہ دیوی اینو کلیاں بہ کے رون نہ دیوی اینو دیواراں نال لگ کے رون نہ دیوی کہ ماما تو بعد جدوں نکے نکے بچے ہون ماما ٹر جان پھر کوئی دلاسے دین والا نہیں ہوندا ام عمر گوار وی میرے نکے جے محمد دا دھیان رکھی اوے ام عمر سن لے ہر نویں چیز نے پرانے ہو جانا ہے آپ نے عربی دے اشعار پڑھے انہاں دا ترجمہ کر رہے ہوں فرمایا ام عمر گوار وی ہر نویں چیز نے پرانا ہو جانا ہے جو بنے انہیں ٹہ جانا ہے پر احتیاط رکھی میں مر کے بھی نہیں مرنا ام عمر ہاتھ بن کے کہتے ہیں بی بی جی فوت تے ہون لگے ہو کہ میں کہتے ہوں میں مر کے بھی نہیں مرنا آپ نے حضور دے سر تے ہاتھ رکھ کے آکھیا جنی دیر اے محمد صلی اللہ علیہ وسلم دا ذکر جاری رہے گا آمنا مرنے لگی آمنا زندہ ہے سبحان اللہ جنی دیر سونے دا ذکر جاری ہو ساری رہے گا میرا بھی ذکر نال ہی ہوگا سبحان اللہ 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 میں جڑی آیت پڑھی نا میں اس تے تشریف دیا انیش کھلی والی دے کے الی البصیر میرا بھی شکر ادا کرو حضور دے دور چ مفتی پتہ کیڑے سن عبداللہ بن عباس سب تو بڑے مفتی سن حضور دے دور چ فتوی او دیندے سن توجہ کیتے میری گل تے آپ نے کسی نے پوچھا جی میں اپنی ماں نو ایتھے بٹھا کے نہ کندے تے حج کروایا ہے ایتھے بٹھا کے حج کروایا ہے میں تو پھر اپنے ماں باپ دے حقوق پورے کرتے نا جی جڑا میرے احسانات سی تو میں اتارتے نہیں کہ آپ مسکرا کے فرمان لگے یہ تو جڑا دودھ پیا ہجے وہ ہی نہیں پورا ہویا تے آپ کہنے لگے جی پھر میں آپ کے والدین دے نال جڑا انہوں نے میرے نال محبت کا اظہار کیتا تے میں تے ایک منٹ دا دین بھی نہیں دے سکتا میری ملت نوجوانوں اگر آپ کسی دنیا دار دے بندے تے احسان کریے نا تے آپ انہوں کی کرنے ہیں جتانے ہیں میں تیرے تا فلانے وقت احسان کیتا سی لیکن یہ تو والدین دی گل آتی ہے انہوں نے دبان دے ہو تو تسی یہ گل نہیں کر سکتے کہ ساڈا تھوڑے تے احسان ہے ہاں جی تسی یہ گل نہیں کر سکتے کہ میں تھوڑے تے احسان کر رہا نا اگر تو تنخواہ لے کے باہروں آنا نا تے اے نہ کیا کر ابا جی آ تہاڈا حصہ تے آ میرا حصہ نا تنخواہ ساری لے کے آپدے ابے دے ہاتھ تے رکھ دیا کر پتہ کی کیا کر ابا جی اے لو جنہ تھوڑا دل کردا رکھ لو باقی مینوں دے دیو بلکہ تو تے یہ گل کرنا نا کہ یہ تہاڈا حصہ تسی رکھ لو میں اپنا اور تو تے آپ اپنے ماپیاں دا حصہ تو تے اپنے والدین دا آپ حصہ ہے وہ بندہ بڑا خوش قسمت ہے جن نے اپنے ماں باپ کو بڑھاپے وچ بھی اپنے نام رکھا ہوا ہے میں تے گل ہور کر دیاں ہر بندہ آندا ہے ماں دی شان سارے بیان کر دے لیکن ایک بابے دی بھی شان ہے یہ یار بابے دی بھی شان ہے سنو بابے دی کی شان ہے فرمایا میرے صحابہ حضور فرمان لگے میرے صحابہ جنت کا درمیانی دروازہ دیکھنا ہے اوس ابواب جنت کا درمیانی دروازہ اوس کہتے درمیانی دروازہ دیکھنا ہے صحابہ نے کہا حضور دیکھنا ہے فرمایا جاؤ اپنے گھراں دوڑ دا دو یا رسول اللہ گھراں میں جنت کا درمیانی دروازہ فرمایا اپنے والد چہرے دی زیارت کرو جنت کا درمیانی دروازہ ہے
ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਆਂਦੇ ਹੋ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਤਲੇ ਜन्नत ਤੁਹਾਡੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਹੁਣ ਸੁਣ ਲਓ ਬਾਪ ਦੀ ਕੀ ਸ਼ਾਨ ਹੈ। ਉਹ ਜਿਸ ਅੰਮਾ ਦੇ ਕਦਮਾਂ ਥਲੇ ਤੇਰੀ ਜੰਨਤ ਹੈ ਨਾ, ਤੇ ਉਸ ਅੰਮਾ ਦੀ ਜੰਨਤ ਬਾਬੇ ਦੇ ਕਦਮਾਂ ਥਲੇ। ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕੀਤੀ ਜੀ। ਅੱਜ ਕੱਲ ਦੇ ਮਾਮਾ ਵੀ ਪਤਾ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਚੰਗਾ ਚੰਗਾ ਮੇਰੀ ਤਾਂ ਕਰਦਾ ਪਿਆ ਬਾਬੇ ਦੀ ਭਾਵੇਂ ਮੂਲ ਨਾ ਕਰ, ਮੇਰੀ ਤਾਂ ਕਰ ਰਿਹਾ ਨਾ, ਲੇਕਿਨ ਮੇਰੀ ਸੁਣ ਲਓ ਜਿਹੜੀ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਥਲੇ ਤੁਹਾਡੀ ਜੰਨਤ ਹੈ ਨਾ, ਉਹ ਅੰਮਾ ਬਾਬੇ ਦੀ ਜੁੱਤੀ ਪਾਲਿਸ਼ ਕਰਦੀ ਹੈ, ਉਹ ਬਾਬੇ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਦੀ ਹੈ। ਇਹ ਮੇਰੀ ਗੱਲ ਜ਼ਿਹਨ 'ਚ ਰੱਖ ਲਓ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਖਿਦਮਤ ਦੋਵਾਂ ਦੀ ਕਰੋਗੇ ਤਾਂ ਫਿਰ ਜੰਨਤ ਮਿਲੇਗੀ, ਕਿਉਂਕਿ ਬਾਪ ਦਰਵਾਜ਼ਾ ਹੈ, बाप दरवाजा है। उस मां की जन्नत उस बापे के कदम थले। इस वास्ते कि बाप की भी इज्जत करो ते मां की भी करो। बाप जो दुआ करता है अल्लाह की रहमत झूमर पाते हैं, झूमर ये में बंदे घेरा पा लेंदे ने, अल्लाह की रहमत इन्नी आउंदियां ने बंदे ते। इस वास्ते आज अगर प्यो पुत्र नु पूछ लवे ना, और पुत्रा कितों आया, अबे में पूरी पाक वेखेगा, अगली बारी बाबा नहीं पूछेगा भी पुत्रा तू कितों आया, फिर अगो असं कहांगे अब्बा तेन पता ही कोई नहीं दा। मैं तुम दसा कि बाप की अजमत की है ते मां दी। मैं अजमत वालदैन दे उत्ते गुफ्तगू कर रहा। एक बंदा नौजवान आया, हज़रत साहब उस दिन गल कर रहे, मैं थोड़ी थोड़ी वजाहत कर रहा। एक नौजवान हजूर दी बारगाह च आया, शिकायत लैके। शिकायत की लैके आया कि मेरा प्यो मेरे को सारे तनख्वाह ले लैंदा, मेरे को सारे पैसे ले लैंदा, मेरे भी कोई हकूक ने, मेरी बच्ची बीवी ने, ते मैं भी कोई पैसे हजूर देने होंदे आ, ते मेरा बाप मेरे को सारे पैसे ले लैंदा। ते अज दी गल कीती ते हजूर ने पैगाम भेज दिता, उन्हें बाप वाले बुला के लियाओ बाबे ने। जो आपने पैगाम भेजा ना, ते बाबा आ रहा हो। अजय बाबा हजूर के दर ते पहुंचा नहीं, जबरील पहले आ गया। तो जबरील अमीर आदर सोने अल्लाह का हुक्म है कि ये नौजवान की गल बाद च सुना जे, पहले बाबे नूं आखो ओ शेर सुना जेड़े तू सोचदा आ रहा सी, जेड़े अशार तू सोचदा आ रहा सी। हुण नौजवान जो आया तो बाबा भी आ गया। बाबा सामने आके खड़ा होया ना, तो कहंदा अस्सलाम वालेकुम या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं आगे आ गया, कहने लगे आपने फरमाया इन्हू जानना। नौजवान वाल इशारा किया, कहने लगा हाँ हजूर मेरा बेटा है, बड़े फख्र नाल कहा मेरा पुत्र है जी। फरमाया फिर तेरा पुत्र है, तेने तेरी शिकायत की मेरी बाबा च। ते बाबे दिया चीखा निकल गया। बाबा कहता सोने अगे तुहाडी ज़ियारत करना आंदा सा, ते मैं मुहब्बत दे इज़हार नाल आंदा सा, अज एक मुजरम बन के आया सोने। लेकिन जबरील अमीन ने गल कर दी कि पहले बाबे दी गल सुनिया जे। आपने फरमाया बाबा पहले ओ गल ना दस, ओ जेड़े तू अरबी दे अशार अपने बच्चे दे बारे पढ़ रहा से, पहले ओ सुना। बाबा कहने लगा सोने तू वाकई अल्लाह दा नबी है, ओ शेर ताजे मेरे कन्ना ने नहीं सुने, तू वाकई अल्लाह दा नबी है। सोने गैब दी खबर रखना है, सोने वाकई मैं मन गया कि ओ अशार ताजे मेरे अपने कन्ना ने नहीं सुने। अर्ज की सोने मैं जेड़े अरबी दे अशार पढ़दा आ रहा सा, ओ ए ने कि मैं अपने बेटे नूं पहले मैं शादी वास्ते दुआवां करदा रहा, अल्लाह शादी करवा दे, शादी हो गई, फिर मैं दुआवां करदा रहा या अल्लाह औलाद अता फरमा दे, या अल्लाह मैनू बेटा अता कर, बेटा अता कर। ए ओ मेवा है जेड़ा नबियां भी मंगया, जिदा सैयदना इब्राहिम मंगदे सन रब्बी हबली मिनस सालिहीन, रब्बी हबली मिनस सालिहीन। मैं रिवायत विच पढ़िया है अज किनू पुत्र दी लोड़ होवे, यही वजीफा पढ़े रब पुत्र अता करेगा, यही वजीफा पढ़े जिवें सैयदना इब्राहिम ने दुआ कीती रब्बी हबली मिनस सालिहीन। जिदों रब कोल औलाद मंगो, सालिहीन औलाद मंगो। इधर बाबा रोंदा रोंदा जिदों ये गल शुरू कीती, कहन लग्या जी मैं आशार जेड़े पढ़ रहा सा, मैं कह रहा सी या अल्लाह मैनू औलाद अता कर। अल्लाह ने मैनू सालां बाद पुत्र अता कीता। फिर मैं जदों ये बीमार हो जाता सी, मैं तोड़ा ला लैंदा सा कि मेरा पुत्र बीमार है, कदे मैं तबीब को जा रहा, मैं फलाने हकीम को दवाई लैन जा रहा कि मेरा बच्चा मर ना जाए। हालांकि मरना दूसरी चीज, बीमारी होर शिया है, मेरा बेटे को कुछ हो ना जाए। अगर यह जुबान च कोई लफज करता सी वो बाद च मैं पहले पूरा कर देता सा। मैं अपने बच्चे नाल प्यार करता सा, मेरे बच्चे तक अगर परेशानी आ जाती सी, मैं सब तो पहले वो परेशानी का हल ढूंढता सा। मेरा पुत्र अगर मुंह दे विचों कोई चीज करता सी, मैं अपने बेटे दी वो पूरी करता सा, मैं अपने बच्चे नाल प्यार करता सा। सोने अज मैनू दुख होया, मेरे बेटे ने तुहानू शिकायत ला दी, मैं होर की दसा। सोने
मेरी अर्ज वे मैं दुआवां ते मनता नाल अपना पुत्र मंगया अल्लाह दी बारगाह च दुआवां करके रब ने मैनू पुत्र अता करता मैं जदों ये बीमार परेशान होता सी मैं परेशानी नहीं वेख सकता सा सोनिया वक्त गुजरदा गया ये जवान हो गया मैं बुढ़ा हो गया इहदे वाल काले आ गए मेरे सफेद हो गए मैं ताकतवर सा मैं कमजोर हो गया मेरी कमर झुक गई मेरे ते बुढ़ापा आ गया मैं कमजोर हो गया ये जवान हो गया इहदे च ताकत आ गई मैं कमजोर हो गया सोने जेड़े मैं इहदे कोल पैसे लेना मैं इहदियां फुफियां नूं देना अपनियां भैणां नूं देना मैं अपने वास्ते नहीं लैंदा क्योंकि भैन जिहड़ी है भरा दे दरवाजे ते आवे भरा ते खाली मोड़ सकदा है लेकिन बाप नहीं मोड़ सकदा इहदियां भैणां आंदियां ने मेरियां धीआं आंदियां ने कहंदियां ने अब्बा जी पैसे दो जिहड़े मैं इहदे कोल लैना मैं इहदियां भैणां नूं दे देना इहदियां फुफियां नूं दे देना सोनिया मैं अपनी जात वास्ते नहीं रहंदा मैं रोंदा इस वास्ते अज मेरे पुत्र ने तुहानू शिकायत ला दी अज मेरी शिकायत कर दी सोनिया मैं अपनी जात वास्ते कोई नहीं लैंदा सा सोनिया अज अगर मैं इहदे वास्ते अपने पुत्र वास्ते मैं इन्हें ओवरकम करता रहा अज भी मेरी मिलत दे नौजवानों मैं बुढ़े बाबियां नूं वेख्या है मजदूरां दे अड्डे विच खलोत्या होया एक बाबे दी चिट्टी दाढ़ी है उहदे जिस्म च ताकत कोई नहीं एक बंदा मजदूर लैन आया बाबा बाल्टी लैके दौड़ के गया उन्हें पूछा बाबा तू की कर सकदा है कहंदा जो कवेगा वही करांगा जेड़ा काम कवेगा वही करांगा बाबा इस उम्र विच इन्ने औखे काम क्यों करना है इस उम्र च दिहाड़ी क्यों करना है इस उम्र च मजदूरी क्यों करदा पिया है ये ते आराम करन दी उम्र है बाबा जाके आराम कर कहंदा ना ना मेरियां दो धीआं बैठियां ने मैं उहदे जहेज वास्ते आया मैं उहदा जहेज बनाउण वास्ते आया ओए मेरी मिलत दे नौजवानों ओ तुहाडा बाप जेड़ा तुहाडे वास्ते फैक्ट्री विच ओवर टाइम लांदा है ओ दिन रात कमांदा है तुहाडे वास्ते कि मेरी औलाद नूं दुख ना आवे मेरी औलाद परेशान ना होवे ओ आपदी औलाद वास्ते की कुछ नहीं करदा लोकां दी मजदूरी करदा है उन्हां दी दिहाड़ियां करदा है जाके इस वास्ते कि मेरी औलाद किसे गैर दा मुंह ना वेखे मेरी औलाद परेशान ना होवे मेरी मिलत दे नौजवानों अगर बाप तुहाडे कोलों कोई चीज मंगे अगर तुहानू कुछ कह देवे ओनू क्या करो बाजी एक बारी होर को असीं ते शुक्र अदा करने आ सानू कहण वाला बाप सिर ते हैगा वे मेरे अपने बाप का एहतराम कर लो अगर तुसी चाहते जे तुहाडा रब राजी हो जावे आ मेरी मिलत दे नौजवानों मेरे आका ने फरमाया तुहानू पता होवे तुहाडा रब नाराज है प्यो दा चेहरा वेख लो रब राजी हो जाएगा रब राजी हो जाएगा अगर बाप तुहानू मारदा है ते तुसी ये ना क्या करो अब्बा जी